نعرہ تکبیر. اینج نہیں یار بڑی دیر دا اس ہستی دا انتظار ہو گیا وہ سامنے آگے نے. نعرہ تکبیر. اجے بھی کچھ بندیاں نے ہاتھ نہیں چکے. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ غوثیہ. حضرات گرامی قدر، آج مہر محمد آصف کی طرف سے قبلہ اور خصوصاً حاجی منیر صاحب ان کے ماموں جان قبلہ آسی صاحب کے جن کے ریفرنس سے یہ ٹائم منعقد ہوا، اللہ تعالیٰ ان کے علم و عمل میں برکت عطا فرمائے. اب میں دعوت خطاب کے لیے دینا جا رہا ہوں خطیب اہل سنت، فخر اہل سنت، شہنشاہ خطیب بیدل مثال حضرت علامہ مولانا عمران آسی صاحب تشریف لائیں. ان کا استقبال کیجئے. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ غوثیہ. الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین. الصلاة والسلام على قائد الغر المحجلین وآلہ الطیبین الطاہرین واصحابہ اجمعین. اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. انما وليكم الله ورسوله والذين آمنوا الذين يقيمون الصلاة ويؤتون الزكاة يقيمون الصلاة ويؤتون الزكاة وهم راكعون. قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. بلند آواز نال پڑھیے صلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ. صلاۃ والسلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلی آلک واصحابک یا سیدی یا رحمت للعالمین. اللہ رب العزت کی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافی روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ
جزاک اللہ. درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافع روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وبارک وسلم بعد صدر محفل پیر طریقت رابر شریع جناب حضرت علامہ مولانا پیر لالا محمود احمد قادری صاحب، انتہائی واجب القدر حضرت علامہ مولانا قاری محمد نصیر حجویری صاحب، جناب حضرت علامہ مولانا نذیر احمد کریمی صاحب، بانی محفل محترم المقام جناب محمد آصف قادری صاحب اور انہاں دے دیگر تمام معاونین جنہاں نے اس محفل مبارکہ دا اہتمام فرمایا، منوں اور آپ احباب نو رسول کریم علیہ السلام دے ذکر خیر دا موقع میسر فرمایا. دعا ہے کہ رب تعالیٰ اپنے محبوب کریم علیہ السلام دی غار ثور تے غار حراء چ گزرن والی راتاں دا صدقہ اللہ میری اور آپ احباب دی اج دی رات قبول فرما کے ساڑے سارے واسطے ذریعہ نجات بنائے، اور جن مرحوم دے واسطے اس محفل مبارکہ دا اہتمام مہر ساجد صاحب، اللہ انہاں دے درجات دی بلندی فرمائے، انہاں دی قبر نو اللہ اپنے محبوب کریم علیہ السلام دی گزرگاہ بنا کے قیامت تک بقع نور فرمائے. میری اور تواڈی حاضری نو اللہ مستجاب فرما کے ساڑے سارے واسطے ذریعہ نجات بنائے. میں حاجی محمد منیر صاحب دا بے شکر گزار ہاں جنہاں دی وساطت اور معرفت نال میں آپ احباب دی زیارت لی حاضر ہاں. گرامی قدر حضرات، بہت خوبصورت اہتمام احباب نے حضور علیہ السلام دے محفل میلاد دا فرمایا. انہوں نے اپنے بھائی دے سالانہ اصال ثواب دے سلسلہ چیز محفل مبارکہ دا انعقاد رکھیا. کائناتی تاریخ گواہ کہ یوسف ورگے سونے پرانو کھوچ سٹن والے بھی پرائی سن، پر کربلا دے میدان چ حسین ورگے ویر تو بازو کٹان والے بھی پرائی سن. جے یوسف دے ویراں ول ویکھیے تے میاں صاحب فرماندے نے ویر ویراں دے ویری ہوندے. خورے کائنات نو انجی لگدا کہ ویر یوسف دے ویراں ورگے ہی ہوندے نے، پراواں نو کھوچ سٹن والے تے دھکے مارن والے ہی ہوندے نے. پر کربلا چ حسین دے ویراں نے ویراں دی لاج رکھ لئی. تے میاں صاحب فرماتے نے کہ ویر ویراں دے ویری ہوندے تے ویر ویراں دیاں باواں. جے یوسف دے ویراں ول ویکھیے تے ویر انج لگدا جویں ویری ہوندے نے، جے حسین دے ویراں ول ویکھیے تے انج لگدا کہ ویر باواں ہوندے نے. تو فرماتے نے کہ ویر ویراں دیاں باواں باپ سراں دے تاج محمد ماواں ٹھنڈیاں چھاواں. یہ او ویر نے کہ جڑے اپنے بھائی دا بازو 11 سال ہو گئے انہوں دے وصالوں تے ہن تک بھی انہوں دے ختم شریف واسطے اتنی بڑی محفل دا انعقاد کر رہے ہیں. تو یقینی طور تے انہوں نے اپنے بھائی نال اس قدر محبت ہے کہ انہوں دے واسطے اصال ثواب دی اس حسین محفل دا انعقاد کیتا. اللہ انہوں دے درجات دی بلندی فرمائے. میں نے کہہ رہے سن کہ اساں حضرت خواجہ معین الدین چشتی اجمیری اور بابا فرید الدین گنج شکر رحمت اللہ تعالیٰ علیہ انہاں دی نسبت والے بھی یہاں، تو انہاں دا تذکرہ بھی تو میں انشاءاللہ کوشش کرانگا کہ سارے تذکرے کٹھے ہو جاؤں. قرآن مجید فرقان حمیدی آیت مبارکہ میں اسے ہی زبان دے اندر پڑھنے دا شرف حاصل کیتا. اللہ رب العزت نے ارشاد فرمایا انما ولیجکم اللہ ورسولو. انما کلمہ حسر ادمانی ہوندے کہ اس دے علاوہ نہیں. فرمایا انما ولیجکم اللہ، فرمایا اس دی علاوہ نہیں کہ توہاڈا ولی توہاڈا وارث اللہ ہے. ورسولہ، فرمایا اللہ بھی توہاڈا ولی ہے تے ادھر رسول بھی توہاڈا ولی ہے. آیت مبارکہ دے اتنے حصے نے یہ تے سمجھا دیتا کہ کسی ولی نو مندہ نہ بولی. اللہ فرماتا میں اللہ بھی ولی ہاں تے میرا رسول بھی ولی ہے. فرمایا انما ولیجکم اللہ ورسولہ والذین آمنوا، فرمایا اللہ بھی ولی ہے ادھر رسول بھی توہاڈا ولی ہے تے ایمان والے بھی توہاڈے ولی نے. عرض کی تھی اللہ کیا ہر ایمان دا دعویدار ولی ہے؟
اللہ نے فرمایا کہ اگر وہ یہ نشانیاں پائیاں جاون پھر انہوں ولی سمجھے آجے وہ نشانیاں کیڑیاں نے فرمایا والذین آمنوا الذین یقیمون الصلاۃ او ایمان والے جنہاں نے اپنی نمازاں نو قائم رکھیا ویؤتون الزکاۃ پھر انہوں نے اپنی زکوٰۃ بھی ادا کی تھی وہم راکعون حالانکہ رکوع وچ سن اس آیت مبارکہ چ اللہ نے جڑے ولیاں دا ذکر فرمایا انہاں چ اللہ بھی ولی ہے رسول بھی ولی ہے تے مومنین بھی ولی نے او ایمان والے جڑے نمازاں بھی قائم رکھدے نے زکوٰۃ بھی دیندے نے تے رکوع بھی کردے نے حالانکہ رکوع تے نماز وچ موجود سی تو اللہ نے نماز دا علیحدہ ذکر کیتا تے رکوع دا علیحدہ ذکر کیتا ان دا مطلب ہے کہ اللہ دسنا چاہتا ہے وہ صرف 5 وقت دی نماز ہی نہیں پڑھ دے وہ تھوڑا نفلاں دا اوور ٹائم بھی لگا دے نے فرمایا یقیمون الصلاۃ و یؤتون الزکاۃ وہم راکعون ان نمازاں بھی قائم رکھ دے نے زکوٰۃ بھی ادا کر دے نے تے رکوع بھی کر دے نے الف لام میم دی الف دی چوٹی تو لے کے والناس دی سین دے گھیرے تک پورا قرآن پڑھو پورے قرآن دے اندر اللہ نے ایک بار بھی کدھر سون والے دی تعریف نہیں کی تھی رب نے جدو کی تھی جاگن والے دی تعریف کی تھی حالانکہ قرآن مجید جو اللہ نے فرمایا لِتَسْكُنُوا فِيهِ فرمایا اسا رات نو سکون واسطے بنائے اسی دنیا دار سمجھے کہ ہورے رات نو رب نے سون لی بنایا ہے سون لے نہیں اے اللہ والے دسیا رب نے سکون لی بنایا ہے کسی نو راتی سون کے سکون ملتا ہے تو کسی نو راتی جاگ کے سکون ملتا ہے کسی نو راتی بستر تے لیٹ کے سکون ملتا ہے تو کسی نو راتی مسلح تے کھلو کے سکون ملتا ہے کسی نو سکون وچ سکون ملتا ہے تو کسی نو الذین اذا ذکر اللہ وجلت قلوبہم او دی یاد چ تڑپ کے پھڑک کے سکون ملتا ہے سکون سارے دا اپنا اپنا ہے کسی نو سو کے تو کسی نو جاگ کے سکون ملتا ہے اتنا بڑا نوجوانہ دا لاہور اجتماع ہے تسی اپنے گرم تے نرم بستر گدال چھوڑ کے آئیو نیند قربان کر کے آئیو ماں باپ اولاد بیوی بچے دکان مکان اپنا سارا کچھ چھوڑ کے فیس بک واٹس ایپ سوشل میڈیا فلمہ ڈرامے گانے چھڑ کے اتھے آکے کیوں بیٹھے ہو یہ دا مطلب ہے تو انہوں عشق دی رمز دی سمجھ آگئی کہ تو انہوں سکون انہوں ساریاں چیزاں چھ نہیں ملیا جڑا تسی ذکر مصطفیٰ وچ لیون واسطے آگے ہو آؤ سکون جڑا اصل دولت ہے کوٹھی ہوئے کار ہوئے باب وفا بیوی ہوئے خدمت گزار اولاد ہوئے تے انسان دے دل چ سکون ہی نہ ہوئے تے کس کم کوٹھی تے کار تے ہوئے ککھاں دی کلی تے ہوئے سکون ایدہ مطلب اصل دولت سکون ہے تسی اس دولت نو لین واسطے اتھے آ کے بیٹھے ہو آج جڑی سکون دی دولت اللہ والے نو او راتی سو کے نہیں او جاگ کے مل دی ہے اس واسطے اللہ والے ساری ساری رات مسلح تے جاگ کے گزار دے دن قرآن مجید جو اللہ نے اوہی تذکرہ بار بار فرمایا ہن پڑھیے قرآن اور لوگاں دے جگراتے ہیں دی شان ہوتے وہ سبحان اللہ بھی جوڑ کے رکھی کہ کوئی نہ بھائی میں نے لگے کہ میں لاہور بیٹھا اپنا تے نال دے بیلی دا ہاتھ چکوتے نہیں اچھی سبحان اللہ فرماؤ کہ مدینے آواز جاؤ ہے اسٹیج والے تو انہوں اس واسطے اچھا بٹھایا کہ تسی اچھی سبحان اللہ کھو گئے ہیں میں دعا کرنا پیر صاحب آمین فرمان قبول ہو جائے یا اللہ جڑا اچھا جو سبحان اللہ فرمائے اس سال اپنی امین الحاج کر کے آؤ ہے ہون جڑا ہاتھ چاہ کے اس تو اچھا بولے رمضان شریف سارا ٹبر مدینے گزار کے آؤ ہے یا اللہ جڑا اس تو اچھا بولے اج رات سوئیں تے خواب وچ کملی والا ہی آ جاوے ہن جڑا اس تو اچھا بولے اج جاگ دے محفل وچ سونے دا دیدار کرا دے ہن کام ایتھے رکھیا جی پھر حوالہ بولے اچھا بولو سبحان اللہ اج گلا خراب ہو جائے لوگ پوچھن تیرے گلے نو کی ہویا اکھی کملی والے دا ملا سی تے میں سبحان اللہ کہندا رہا اللہ نے رجا فرمایا الذین یذکرون اللہ قیاما وقعودا وعلی
جنوبهم ويتفكرون في خلق السماوات والأرض والذين يبيتون لربهم سجدا وقياما وكانوا قليلا من الليل ما يهجعون وبالأسحار هم يستغفرون فاذكر اسم ربك وتبتل إليه تبتيلا. قرآن مجید مختلف مقامات تو میں 4 آیات پڑھیاں. ان چاروں آیات دا ترجمہ کسے بابے دی زبان چ کریے تے انہیں آکھیا سی کہ لگی والے دی اکھ نہیں لگ دی. اے رفیق تو تارے گندا ہی رہو، پردیس جنہ دے ماہی گئے او کرما مارے نہیں سوندے، تے جس گھر دا مالک گھر نہ ہوئے اس گھر دے سارے نہیں سوندے. پتہ لگے اکھ باہی نہ لگ جائے تے پھر اکھ نہیں لگ دی، اکھ نہیں لگ دی. میرا دل کرتا ہے میں ان آیات دا ترجمہ حضرت سخی سلطان باہو کل کروا کے دے ہاں. بے مرشد چپ روے جدہ مرشد مولا علی او بندہ بولے سبحان اللہ. عربان دے سلطان نے فرمایا راتی رتی انہاں نیند نیا آبے تے دنے بات حیرانی عارف دی گلے عارف جاؤنے کی جاؤنے نفسانی کر عبادت کچھ حاصل تھی بھی تیری ضائع گئی ہے جبانی میں قربان بنا تھی باہو جنہ ملیا پیر جلانی. پیر باہو نے فرمایا راتی رتی انہاں نیند نہ آوے. فرماد نے رات ساری گزر جاندی انہوں نے ایک رتی نیند نہیں آؤں دی. راتی رتی انہوں نیند نہیں آوے تے دنے بہن حیرانی ہو. وَيَتَفَكَّرُونَ فِي خَلْقِ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ. میری ملت نوجوانوں ساڑھے جنڈے بابے گزرے نا بابا فرید تو لے کے تے داتا علی حجویری تک تے داتا علی حجویری تو لے کے تے میاں محمد بخش تک تے میاں محمد بخش تو لے کے تے بابا بلے شاہ تک تے بابا بلے شاہ تو لے کے تے پیر وارث شاہ تک. انہاں ساریاں بابیاں سانو جگراتے دا ہی پروگرام دیتا ہے. یہ بابے فرید دے دربار تے جائیے تو فرماد نے اٹھ فریدہ سوتے آ تے تسی سبحان اللہ گھر جا کے بولے ہو. ہورے لنگر ہے کہ نہیں پر تھوڑا جا لنگر کا رکھا کیا کرو بندہ سبحان اللہ کہہ جو گا ہو جاتا ہے. تے جیدی امی نے 10 کے بھیجے کہ تو تے پلے کملی والے دے لنگر تے سننی ماں دا پتر بولے سبحان اللہ. یہ بابا فرید دربار تے جائیے تو فرما دینے اٹھ فریدہ ستے اتے جھاڑو دے مسیح. اٹھ فریدہ ستے اتے جھاڑو دے مسیح. تو ستایو جاگدا تیری ڈاؤنڈے نال پرید. تو ستایو جاگدا تیری ڈاؤنڈے نال پرید.
اٹھ فریدا ستے آؤ تیری داڑھی آئی بو تیرا اگا نیڑے آ گیا تیرا پیچھا رہ گئے دور اٹھ فریدا ستے آؤ اتے خلقت دیکھن جاؤ مت کوئی مل جائے بخشیا اتے تم ہی بخشیا جا اللہ محمد چار یار حاجی خواجہ کتا فرید حق فرید حق فرید یہ بابا بلے شاہ دے دربار تے جائیے تو بابا بھی جگراتے دے پروگرام دیندہ ہے تے بابا کہندہ اٹھ جاگ کراڑے مارنا ہی اے ساؤن تیرے درکار نہ ہی بابا بلے شاہ بھی فرماندے نے ساؤن آیا ہائے ہائے ساؤن آیا میں سارا کچھ پڑھ کے جاؤں گا جتے میں شروع آیا جتے میں اپنا رانجہ راضی کرنا پہ توڑا رانجہ میں راضی کر کے جاؤں گا بھائی بابا بلے شاہ نے فرمایا اٹھ جاگ کراڑے مارنا ہی اے ساؤن تیرے درکار نہ ہی فرماندے نے ساؤن آیا ساؤن آیا حضرت خواجہ وہ ویسے کرنی نو ایک بندہ ملن گیا تو وہ کہندہ جدو میں پہنچیا نا فجر دی نماز دا ویلا سی میں کہا چلو فجر پڑھ کے ملنے ہیں کہندے نے فجر پڑھ کے تے بابا جی تلاوت کرن لگ پہ جدو تلاوت ہوئی تے میں کہا چلو تلاوت تو بعد ملا گے فرماندے نے اشراق دی نماز دا ٹائم ہو گیا انہیں اشراق پڑھی میں کہا چلو ہن ملنے ہیں فرماندے نے چاش دا ٹائم ہو گیا چاش تو پڑھی تے میں کہا چلو ہن ملنے ہیں بابا جی نفل پڑھ دے ظہر دا ویلا ہویا زور تو بعد سوچے چلو ہن ملا گے زور پڑھی تے بابا جی نے دو ہی نفلہ وچ اثر دی نماز دا وقت لے آندا میں کہا چلو اثر پڑھ کے ملنے ہیں اثر پڑھ کے بابا جی نے مراقبہ کیتا تے مغرب ہو گئی میں کہا چلو مغرب پڑھ کے ملنے ہیں تے آپ نے پھر نفلان دی نیت کر لی عشاء ہو گئی میں کہا چلو عشاء پڑھ کے ملا گے بابا جی نے دو ہی نفلان چو پھر ساری رات گزار دیتی اگلی فجر دا ویلا آیا تے فجر پڑھ کے بابا جی اجے بیٹھے تے انج کر کے آنکھ لگی انج جھٹکا لگیا تے آنکھ کھول کے اپنے آپ نو فرما دینے اینا نہ سویا کر اینا نہ سویا کر قبر چینا سونا ہی ہوتے کسے جگانا ہی نہیں نہ سویا کر تو آج جڑے اللہ والے نے پروگرام دے اندر جگراتے دا کہ جاگ کے کچھ لبنا ہے ساؤں کے نہیں ملنا ساری زندگی ساؤں کے گزاری نا اتو آباد ہو دیئے چوکاں چے کھلو کے بھی جاگ لینا ہے کاروبار چے گھاٹا پیجے جاگ لینا ہے بیماری آجے جاگ لینا ہے یاراں بیلیاں چے بھی جاگ لینا ہے او بندیاں اوور ٹائم لانا پیجے جاگ لینا ہے سارے علی جاگ لینا اللہ فرماندہ کدے میرے لیے بھی جاگ لیا کر کدے میرے لئے بھی جاگنا اتے چاندہ بندہ جاگے کہندہ سینہ تم والا نوم میں بھی نہیں سوندا تو بھی جاگ جے میرے ملاقات کرنی وہ ملدہ ہی راہ تو دے پچھلے پیرے اور میرے جملے تے شب معراج گوائے محبوب راتا نہیں مل دے بھائی محبوب راتا نو مل دے میرے جملے تے شب معراج گوائے محبوب راتا نو مل دے اللہ فرماتا منو ملنا ہی تے رات جاگ مسلح بچھا تے راتی نعمہ ہو کے سبحان ربی العظیم سبحان ربی العالی کہہ کے تے منو آخ اے بیخلہ میں نیواں تو عظیم میں نیواں تو عالی میں نیواں تو اچھا فرمایا میری بارگچ نیواں ہو کے منو اچھا کھجا میں تینو سارے جگ تو اچھا کر دے وہاں جڑے اللہ والیں دا عرص منامن آئے ہوتے میں نے کوئی کہہ رہا بابا فرید دا شیر سناؤ کوئی کہندہ بابا فرید دی زندگی سناؤ کوئی کہندہ میں نے حضرت خواجہ معین الدین چشتی اجمیری دی گل سناؤ کوئی کہہ رہا داتا علی حجویری کیوں کہہ رہے ہو اتنی وجہ ہے بے کہ او جڑے نیویں ہو گئے نا اللہ نے انہوں نے اچھا کر دیتا من تواضع للہ فقد رفعہ اللہ جڑا او دی بارگاہ چ جنہ نیواں ہو جے رب انہوں اونا ہی اچھا کر دیتا ہے میں نے جب پڑھیا کرنا کہ بادشاہ دینا وزیران دے بھائی بادشاہ دے
فقیراں دے دیوے بلے دے صداؤ فقیراں دے بادشاہاں دے نام وزیراں دے اے دیوے بلے دے صداؤ فقیراں دے بادشاہاں دے نام وزیراں دے دیوے بل دے صدا فقیراں دے زندہ باد ہن بولو سبحان اللہ ایک ہو گئی جگراتے دی گل ہن میرا دل کردا میں تانوں اج میں تانوں صرف نا ایک لفظ دی گفتگو کرنا چاہنا اج میرا دل کردا میں تانوں سمجھا کے جاواں ولی لفظ دا مطلب کی ہوندا ہے ویسے لفظ ولی دے لغت وچ 18 معنی نے حضرت مولا علی قاری رحمت اللہ علیہ نے مرکات شریف دے اندر لفظ ولی دے 1.5 درجن 18 معنی لکھے 18 معنی تو میں قرآن تے حدیث تو گفتگو کرنا تھی کہ بہت لمبی تقریر ہے مگر میں تو انہوں آج ایک معنی تے گفتگو کرنی ہے وہ معنی ہے الولی الوارث ولی او ہوندہ جڑا وارث ہو گیا تسی بولے ہی نہیں سبحان اللہ ولی او ہوندہ جڑا سارے بولو ولی او ہوندہ جڑا وارث ہو گئے ہن رب قرآن سے فرماندہ کہ انما ولیکم اللہ ورسولہ اللہ فرماندہ میں بھی ولی ہاں تو میرا رسول بھی ولی ہے یہ تو مطلب ہے اللہ بھی وارث ہے تے نبی بھی وارث ہے جڑا تسی گڈی تے سٹیکر لگا دے نو اللہ نبی وارث تے کئی بولی پوچھ دے نے اے تے شرک ہو گیا اللہ تے وارث ہے تے نبی کیویں وارث ہے لوگ کہندے نے کیویں وارث ہے او جھلیا قرآن کہندا انما ولیکم اللہ ورسولہ اللہ فرماندا اللہ بھی تہاڈا وارث ہے کیونکہ ولی دا معنی وارث ہوندا ہے تو اللہ بھی تہاڈا وارث ہے تے نبی بھی وارث ہے حضور دے صحابی حضرت انس بن مالک بچپن چ یتیم ہو گئے ماں نبی پاک کو لے کے آ گئی تے کہنے لگی میرے پتر دا والی وارث کون ہے میرے نبی نے فرمایا انا ولیہم فی الدنیا والآخرہ فرمایا گھبرائی نہ میں دنیا تے بھی تیرے پترہ دا وارث ہاں تے میں قیامت نو بھی تیرے پترہ دا وارث ہاں یہ دا مطلب ہے اللہ بھی وارث ہے تے رسول بھی وارث ہے ہن اللہ قرآن چ کہندا کہ ولی آ جڑے ایمان والے نے اے بھی ولی نے اے بھی وارث نے ہن میں آؤ پوچھا قرآن کولو کہ ولی کا دا وارث ہے پڑھا قرآن تسی بول دے نہیں سبحان اللہ اجے مست نہ ہویا جی اجے میں شروع ہویا اجے مستی واسطے کے بڑا کھوجے بھائی سبحان اللہ بولی جاؤ ہاتھ چکے بولو میں نے پتہ لگے میں نبی پاک دے جمدے جاگنے نوکرہ چ بیٹھا اللہ نے رجا فرمایا وَلَقَدْ كَتَبْنَا فِي الزَّبُورِ مِن بَعْدِ ذِكْرِ أَنَّ الْأَرْضَ يَرِثُهَا عِبَادِيَ الصَّالِحُونَ پروردگار نے رجا فرمایا سا کتاب زبور دے اندر لکھے آؤ وَلَقَدْ كَتَبْنَا فِي الزَّبُورِ مِن بعد الذکر ان الارض یرثها عبادی الصالحون پروردگار نے فرمایا تسی اپنی زمین دا وارث اپنے پترانوں بنا دے ہو اللہ فرماتا میرا تے پتر ہی کوئی نہیں فرمایا تسی زمین دا وارث پترانوں بنا دے ہو نہ اپنی زمین دا وارث اپنے ولیانوں بنا دیتا ہے عرض کی دیا لگے ولی صرف زمین دا وارث پروردگار نے فرمایا تلک الجنت اللتی نورث من عبادنا من كان تقيا اولئک هم الوارثون الذین يرثون الفردوس هم فيها خالدون ان الذين آمنوا وعملوا الصالحات كانت لهم جنات الفردوس نزلا اللہ نہ کرے کو دنیا تو ٹر جائے تے اسی
یا علی بسم اللہ بھائی بسم اللہ جدی توجہ ایک باری سبحان اللہ فرمائے بھائی کچھ دنیا تو ٹر جائے اج اسی ساجد صاحب دے ختم تے آئے ہیں تے کی سارے آکھیا بھائی آصف جی اللہ تواڈے ویر نو جنت الفردوس دیوے ہے نا 8 جنتاں نے جڑی سب تو افضل جنت انہوں جنت الفردوس کیا جاندا ہے اسی اپنے واسطے تے اپنے واسطے جنت الفردوس مانگنے ہیں تے رب قرآن چ پتہ کی کہندے اللہ فرماتا ان الذین آمنوا وعملوا الصالحات کانت لهم جنات الفردوس نزلا اللہ فرماتا ہے جڑی جنت الفردوس مانگنا ہے نا او دے وارث ولی نے تلک الجنت التی نورث من عبادنا من کان تقیا اللہ قرآن چ فرماتا ہے اولئک هم الوارثون الذین یرثون الفردوس هم فیہا خالدون اللہ فرماتا ہے دعاواں تے جڑی جنت الفردوس مانگنا نا او جنت میں ولیاں دے نام لا دیتی یہ دا مطلب ہے کہ ولی ایتھوں دا بھی وارث ہے تے ولی ہن میں تھوڑی یہ وضاحت کرا مینوں بار بار کہہ رہے اجے میں نا بڑی ترتیب نہ تانوں لے کے جانا چاہنا جن کیویں وارث مولا علی ادھروں آ رہے حضرت سیدنا ابو بکر صدیق مدینے دی گلی چ ادھروں جا رہے دوواں یاراں دی ملاقات ہوئی سلام تے دعا دے بعد حضرت صدیق اکبر فرمان لگے علی تینوں مبارک ہوئے فرمایا قاضی مبارک آکھیا میں نبی کریم کو اٹھ کے آ رہا تے حضور فرما رہے نے جاؤ جا کے علی نو مبارکاں دیو قیامت نو جنت دیاں ٹکٹاں میرا علی ونڈے گا جنت دیاں ٹکٹاں میرا وارث نے نا جنت دے وارث نے نا فرمایا جنت دیاں ٹکٹاں علی ونڈے گا ان مولا علی اگوں فرمان لگے پھر تانوں بھی مبارک ہوئے فرمایا جنت دی ٹکٹ تو تساں وڈنی ہے تے مینوں کدی مبارک ہوئے فرمایا تانوں تے نبی نے فرمایا جنت دیاں ٹکٹاں علی ونڈے گا مینوں نبی نے فرمایا سی علی یاد رکھیں جنت دیاں ٹکٹاں تو ونڈے گا انہاں ٹکٹاں تے مہر ابو بکر صدیق دی ہوے گی تے شیر خدا فرمان لگے ابو بکر پھر یار میرا ایک سودا نہیں کر لیندہ آکھیا کیویں دا آکھیا جڑا قیامت نو تیرا منکر آیا نا میں انہوں ٹکٹ کو نہیں دینی تے صدیق اکبر ہاس کے فرمان لگے سونیا آلن دے تیرا منکر مور میں بھی کدو لا کے دے لگا نہ انہیں مور لا کے دینی ہے تے نہ انہیں ٹکٹ دینی ہے اے دا مطلب اے ہویا کہ جنت ہوئی جاوے گا جڑا علی دا بھی غلام ہے تے صدیق دا بھی غلام ہے پر گالے تھے مکی نہیں او اگی کری اللہ نے فرمایا اس زمین دے بھی وارث نہیں جنت دے تھے نا حضرت عمر فاروق دے دور چ ایک مائی وڈیری مٹی دے پیالے وچ نا سرسوں دا تیل لے کے جا رہی تے مائی نو اچانک گلی چ ٹھوکر لگی تو پیالہ زمین تے ڈگ گیا تے تیل رڑ گیا زمین نے تیل چوس لیا مائی مدینے دی گلی چ بیٹھ کے رو رہی ادھر حضرت عمر فاروق آگے قریب آئے تے فرمان لگے گلی ہوئے مدینے دی دور ہوئے عمر دا تے مائی تو مدینے بہ کے رویں تے عمر نو قیامت رو پوچھ نہیں ہو جانے مائی کہنے لگی ویکھو نا عمر فاروق جی ہے زمین نے کی کیتا آ ویکھو انہیں میرا قریب نہیں میں تیل لے کے تے سارا تیل چوس لیا آکھیا اما جی اٹھو میں تانوں بیت المال چو تیل دے دے ماں تسی کیوں روندے ہو مائی عمر فاروق دے دور دی مائی سی کہنے لگی میں غریباں دا مال کیوں لواں جے کچھ دینا ہے تے آ میرا تیل مینوں واپس لے کے دیو ہائے زمین دے وارث نے نا حضرت عمر فاروق نے درہ پکڑیا تے زور نہ زمین تے مار کے فرما دے زمین جلدی کر مائی دا تیل واپس کر میں تیرا وارث پہ بولنا ہوں زمین جو تیل ابلیا مائی پیالہ پکڑ کے تیل بھرن لگی تو حضرت عمر فاروق فرما دے مائی جی میں بھی عدل کیتا ہے زمین نے بھی عدل کیتا ہے تسی بھی ذرا عدل ہی کریا جے مائی کہندی بھی عمر میں کہا دا عدل کراں فرمایا جنہ کو رڑیا سی نا انہاں کوئی لیا جائے یہ دا مطلب ہے زمین دے بھی وارث نے تے جنت دے بھی وارث نے آؤ ہون میں تو انہوں گل سناواں چلیے بابا فرید دے دربار دے نہیں یہ بابے فرید دا لنگر تسی کھائی جاندے ہو تو سبحان اللہ کشمیر والے آگے اکھ نہیں ہے سٹیج والے اچھا بولو میں نے پتہ لگے میں جوندے جاگ دے چے بیٹھا اور اچھا بولو سبحان اللہ میں نے 26 سال ہو گئے خطابت کر دیا تو 26 سال بھائی منیر صاحب میں نے بچپن تو جان دے بڑی محبت میں نے فرما دینے تو میں نے 26 سال ہو گئے خطابت کر دیا دنیا دی آخری نکر تک میں دنیا پھر آیا ان 26 سالوں میں نے پتہ لگا کئی بیلی گھروں صلاح کر کے اندر مولوی ٹل والے میں نہیں بولنا
ਉਹਨਾਂ ਬੇਲੀਆਂ ਨੂੰ 26 ਸਾਲਾਂ 'ਚ ਮੈਂ ਵੀ ਨਹੀਂ ਬੁਲਾ ਸਕਿਆ। ਜਿਹੜੇ ਬਗੈਰ ਸਲਾਹ ਦੇ ਆਇਓ ਨਾ ਅਜੋ ਬੋਲੋ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ। ਮੈਂ ਚਾਹਨਾ ਕਿ ਤੁਹਾਨੂੰ ਝੁਕ ਝੁਕ ਕੇ ਫਰਿਸ਼ਤੇ ਵੇਖਣ, ਕਿੱਥੇ ਵਲੀਆਂ ਦਾ ਜ਼ਿਕਰ ਪਿਆ ਹੁੰਦਾ, ਕਿੱਥੇ ਸੁਣਨੀ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਪਿਆ ਆਖਦੇ। حضرت بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ نو چند بندے آئے مرید، انہاں آ کے عرض کی تھی بابا جی تواڈے مرید بہت زیادہ نے، لکھاں دی تعداد وچ نے تے لوگ کھانا کتھوں کھان تے اے جڑا زمین دا مربع ہے نا ایتھے جتنی فصل ہوے گی او فصل ساری تواڈی تے زمین بھی تواڈی، اے فصل دا لنگر پکا کے تے مریداں نو کھلایا کرو۔ انہاں کہہ کے لوگ چلے گئے، چند دن گزرے تے قبضہ گروپ والے آ گئے۔ انہاں کہا بابا یہ زمین تے ساڑی یہ فرمایا بھائی منو تے مریدہ نے تحفہ دیتا ہے۔ انہاں قاضی دی عدالت وچ بابا فرید تے مقدمہ کر دیتا۔ بابا جی فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ فرد الفرید، فرد الافراد، فرد واحد، زہد الانبیاء، حضرت بابا جی امام چشت حضرت بابا جی فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ آپ جدو قاضی دی عدالت وچ گئے نا تے قاضی بابا فرید نو پوچھدا بابا جی یہ زمین کی دیئے؟ تے بابا جی قرآن پڑھ کے نا پیا صرف جی تے بابا جی قرآن پڑھ کے کہنے لگے ان الارض یارثھا عبادی الصالحون، فرمایا قرآن تے کہندا زمین ولیاں دی ہے، قرآن تے کہندا زمین ہے ولیاں دی ہے۔ قاضی کہنے لگا بابا کوئی رجسٹری، کوئی انتقال، کوئی کاغذات؟ فرمایا بھائی مینوں تے مریداں نے پیش کی تھی۔ تے قاضی کہنے لگا پھر بابا یہ دا مطلب ہے رجسٹری تے انتقال کوئی نہیں تے پھر زمین تیری تے نہ ہوئی۔ تے بابا فرید ہنس کے فرما دے قاضی صاحب یہ زمین دا بھروسہ نہیں تے آؤ پھر زمین کو بھی پوچھ لینے کہ تو کدی ہے۔ قاضی کہنے لگا بابا کدے زمیناں بھی بولیاں نے؟ فرما لوگاں دی ہوئے نہیں بول دی، فرید دی ہوئے بول پہندی ہے۔ نوجوانوں پھر جڑے دن مقرر ہو گیا، قاضی قبضہ گروپ والے نہ لا گیا، بابا فرید اپنے مریدہ نہ لے آگے پہلی دے بنے تے کھلو گے۔ قاضی بابے فرید چہرے بل بیکھی جاندہ ہے، بابا فرید فرمان لگے قاضی جی پوچھو زمین کی دی ہے؟ قاضی زمین بل بیکے کہنے لگے زمین تو کی دی ہے؟ زمین دے ذرے ذرے جی آواز آئی، او قاضیہ نے آپ لکھے جنا رہ جائیں، یہ دنیا دی زمین بھی فرید دی ہے، او جنتی زمین بھی فرید دی ہے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، اللہ محمد چار یار حاجی خواجہ قطب فرید، حق فرید، ہاتھ اٹھا کے حق فرید، حق فرید، حق فرید۔ میرا دل کردہ میں تو میاں محمد بخش دے دربار دے چکر لگوا کے لیا ہاں۔ ولی دی وراثت دا ذکر پیر سے قبلہ جدو میاں محمد بخش نے کیتا نا، عرب گری رحمت اللہ علیہ فرما دینے قلم ربانا، بھائی قلم ربانا اے ہاتھ آئے آئے ولیاں دے قلم ربانا اے ہاتھ آئے ولیاں دے، ولی لکھن جو من بھاوے، اے ولیاں رب طاقت بخشے، او لکھے لکھ مٹاوے، بھائی ولیاں رب طاقت بخشے، او لکھے لکھ مٹاوے۔ بابا فرید الدین گنج شکر کو لے کمائی آگئی تے کہنے لگی صبح بیٹی دی شادی ہے تے پلے ککھ نہیں سنیا تے کوئی مدد کرو۔ ایدہ مطلب ہے آ جڑا سنی اوکھے پارے ویلے ولیاں دے بوبے ہوندے نے نا، یہ کوئی آج دے نہیں ہوندے، یہ بڑے پرانے لگے آ رہے ہیں۔ مائی کہنے لگی بابا جی بیٹی دی شادی ہے تے کوئی مدد کرو۔ بابا جی نے فرمایا بی بی او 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 مٹی دا ڈھیلا پکڑ کے لیا،
माई मिट्टी दा ढेला पकड़ के ले आई ते बाबा जी ने तली ते रखे ना ते आ फरमाते ने ला इलाहा इल्लल्लाहु मुहम्मदुर रसूलुल्लाह। इतना पढ़ के ना कलमा तैयबा ते बाबा जी ने इंज फूक लगा के ना ते उस औरत नूं मिट्टी दा आपने ओ दिता जदों ढेला ते बाबा जी दे हाथां च मिट्टी दा ढेला माई दे हाथां च गया ते सोने दा ढेला। माई जदों घर गई ते औरतां बड़ियां नाकिसुल अकल होंदियां ने। माई ने की कीता कि घर जाके मिट्टी दा ढेर लगा लिया ते कलमा पढ़ पढ़ फूका मारदी रही। सारी रात फूका मारदी रही, सवेरे मिट्टी दी मिट्टी रही। सवेरे आके ते माई बाबे फरीद नूं कहन लगी वे बाबा कलमा तू भी उसे नबी दा पढ़िया ते मां भी उसे नबी दा पढ़िया, तू एक बारी कलमा पढ़ के फूक मारी मिट्टी सोना बन गई। मैं सारी रात कलमा पढ़ के मारती रही हाँ ते मिट्टी दी मिट्टी रही। बाबा फरीद मुस्कुरा के फरमाते ने कलमा तो इको नबी दे दूआ पढ़िया पर जुबान भी तो फरीद दी चाहिए है ना। फरमाया मिट्टी दा वारिस तू बन के आई है कि मैं बन के आया? तुसी सुभान अल्लाह क्या घर जाके बोले हो? ए मिट्टी दे वारिस ने। ए मिट्टी दा ढेर होवे ते 100 साल पिया रवे। मिट्टी दी मिट्टी पर जे कोलों कमियार गुजर जाए ते ओ ढेर नूं उठा के नाल लै जाए ते या ते ओ जाके ओदा कोई हांडी बना देवेगा या ओदी कनाली बना देवेगा या ओ मिट्टी दा प्याला बना देवेगा या ओदा तबाक ते सोना दिया बर्तन ते ज़रूफ बना देवेगा। इहदा मतलब है मिट्टी पई सी, जे पई रहिंदी ते मिट्टी दी मिट्टी सी, हाथ कारीगर दे लगे उन्हें सोहनी जी शाह बना देती। ओ बंदिया तू भी मिट्टी दा ही बनया, जे पिया रवें ते ढेर दा ढेर ही है ते जे कारीगर दे हाथ लग जाए ते वे किड्डियां सोहणियां शावां बना दे। है ते तू भी मिट्टी दा ही, कारीगर दे हाथ नहीं ना लगा ते फिर ढेर दा ढेर ही है। फिर अल्लामा इकबाल दी रूह पुकार के फरमावेगी बुझी जो इश्क की आग तो अंधेर है, तू मुसलमान नहीं फिर खाक का एक ढेर है। प्यार में ते ढेर दा ढेर है, हाथ कारीगर दे लग जान ते शायद सोहनी जी बना देंदे। मेरी मिल्लत दे नौजवानों ए अल्लाह वालें दे हाथ लग जाओ, किसी कारीगर दे हाथ लग जाओ। वो असर दी नमाज दा वेला, दीगर दी नमाज दा वेला ते एक आजड़ी पे बकरियां चारे ते एक बकरी इजड़ चो विछड़ गई ते जेड़ी बकरी इजड़ों विछड़ी ओ बगियाड़ा जो गई। ओ बकरी इजड़ चो विछड़ी ते पीछे बगियाड़ लग गया। बकरी डरदी डरदी दूर चली गई। अचानक बकरी ने ऊंची जगह तो छलांग लगाई ते नीचे दलदल सी, बकरी दलदल च फस गई। पीछे बगियाड़ ने भी छलांग मारी ते वो भी दलदल च फस गया। ते बगियाड़ रोवे ते बकरी हसे, बगियाड़ रोवे ते बकरी हसे। बगियाड़ बकरी वाल वेख के कहने लगा डुब के मैं भी मर चलिया, डुब के तू भी मर चली है, मैं रोना तू क्यों हसनी है? बकरी बगियाड़ नूं कहने लगी ओ सूरज वाल वेख। बगियाड़ सूरज वाल वेख्या ते कहने लगा दीगर दा वेला हो गया, असर दा वेला हो गया, शाम होने वाली, सूरज डुबन वाला है, अंधेरा छा जाना, डुब के मैं भी मर जाना है, तो थोड़ी देर बाद तू भी मर जाना है। तो इहदे च हसन वाली गल केड़ी है? क्यों हसनी है? बकरी कहन लगी वे थोड़ी देर दे बाद शामां पै जानियां ने, ये सूरज डुब जाना, मेरे मालक ने बकरियां चार के घर जाना है, उन्हें बाड़ी च जाके बकरियां गिननियां ने, बिच मैं नहीं आना, मेरे साईं नूं मेरियां फिक्रां लग जानियां ने, उन्हें मैनू ढूंढण आ जाना है, उन्हें मैनू ढूंढ के कढ के ले जाना है, ते मैं हसनी हूं, तेरा की बनेगा? तेरा ते मालक ही कोई नहीं। लाहौर दाता दी नगरी रहने वाले हो, पता चल गया पीछे साईं जूंदे आन बचान आई जांदे, साईं जूंदे बचान आई जांदे ने। ओ पर को साईं ते होवे, को सिर दा साईं रखिया ते होवे, साईं जूंदे आन बचान आ ही जांदे ने। हुण मेरा दिल करदा मैं तुहानू एक चक्कर फिर पीरे बाहू दे दरबार दा लगवा के लियावां। सुन्नी मां दा पुत्र बोले सुभान अल्लाह। अल्लड़ बल्लड़ दी बाबी ते लोरी ते पलिया चुप रवे, जिदी मां दरूद दियां लोरियां ते पलिया ओ बोले सुभान अल्लाह। अरफां दे सुल्तान ने फरमाया कामिल मुर्शिद ऐसा होवे
جڑا دھوبی باغن چھٹے میں نے اکھی کر دے وے چیٹا بچ ذرا میل نہ رکھے میرا مرشد ویسے مینوں بچ نگاہ دے رکھے جم جم جیوے میرا مرشد پالو جیڑا لولو دے بچ ویسے نعرہ تکبیر، نعرہ رسالت، اچھی بولو، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، اللہ محمد چار یار، حاجی خواجہ کتب فرید، حق فرید، حق فرید۔ یہ جو احبابوں کو جگہ مل رہی ہے وہ بیٹھ جائیں، وہ بیٹھ کے سماعت کریں، ہاتھ اٹھا کے حق فرید، حق فرید۔ بولو سبحان اللہ، مڑ واپس لے چلا پیسا ہی ہو سکتا ہے کوئی نوجوان اٹھ کے کبھی آسی صاحب تو ساتھ بگیاڑ دی تے شے بکری دی گل سنا دیتی، پر میرا دل کرتا ہے پر تو انہوں ایو گل قرآن تو نہ سنا ہوا گل مضبوط ہو جائے۔ پڑھ سورہ یوسف، جدو زلیخا حضرت یوسف نو او 7ویں کوٹھڑی چلا گئی نا، 7 کمرے، 7 دروازے، 7 تالے۔ یوسف علیہ نبینا علیہ السلام جدو 7ویں کوٹھڑی جو زلیخا نہ لگے نا تے زلیخا نے اس طرح کر کے نا اپنا دوپٹہ اتار کے سٹیا تے اس کمرے چ ایک بت سی، اس بت دے چہرے تے جا کے دوپٹہ گر گیا۔ حضرت یوسف فرمان لگے بی بی اے بت دے چہرے تے دوپٹہ کیوں دیتا ہی؟ کہنے لگی اے میرا معبود ہے، میں دی عبادت کرنی ہاں، میں گناہ کرن لگی ہاں، میں اے دے چہرے تے دوپٹہ دیتا ہے، پردہ کیتا ہے کہ میرا رب مینوں گناہ کردہ ویکھے نا۔ یوسف تڑپ کے فرمان لگے تیرا رب نہیں پیا ویکھدا پر میرا رب پیا ویکھدا ہے۔ ہن اے دے اگے قرآن دا رنگ ویکھاں، زلیخا دوپٹہ اتار کے نا تے حضرت یوسف دے قریب آئی۔ میری ملت دے نوجوانوں، زمانے دی سب تو خوبصورت عورت، زمانے چ سب تو خوبصورت مرد، 7ویں کوٹھڑی، 7 تالے، ویکھن والا بھی کوئی نہیں، وقت دی ملکہ دولت مند تے حسن والی خاتون ہے۔ دوپٹہ اتار کے یوسف دے قریب آ کے کہنے لگی قالت حیت لک، وے یوسف جلدی کر۔ اس یوسف دی پاکیزگی تو صدقے نہ جاواں جنہیں اتھے بھی آکھیا قال معاذ اللہ، فرمایا اللہ دی پناہ، اللہ دی پناہ۔ میری ملت نوجوانوں، میری ساری تقریر ایک پاسے ہے تے میرا جملہ ایک پاسے۔ اپنیاں تنہائیاں پاک کرو، تنہائی دی نیکی انسانوں کمال تک پہنچا دیندی ہے تے تنہائی دا گناہ انسانوں زوال تک پہنچا دیندہ ہے۔ تنہائی پاک کرو۔ اللہ دے نبی یوسف علیہ السلام نے اتھے فرمایا قال معاذ اللہ۔ ہن اے دے اگے کی ہویا؟ پڑھاں قرآن؟ تو اسی بول دے نہیں میں کیویں پڑھ دے؟ کھڑے رہن دیو، کھڑے رہن والا بھی حسن ہوندہ محفل دا۔ میرا خیال ہے سیڑھیاں بھی بڑی ہونی ہیں تے باہر رستے بھی بڑے ہونے نے الحمدللہ۔ سیانے نے آکھا سی پانی پرن مٹیاریاں تے رنگا رنگ گھڑے، بھریا اس دا جانی ہے جس دا توڑ چڑھے۔ توڑا توڑ چڑھ گئے الحمدللہ، سائیاں چڑھا دیتا بھائی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ واہ واہ واہ، زندہ باد ماشاءاللہ۔ ہن پڑھیے قرآن سبحان اللہ خود میں۔ اللہ نے ارشاد فرمایا وَلَقَدْ هَمَّتْ بِهِ وَهَمَّ بِهَا لَوْلَا أَن رَأَىٰ بُرْهَانَ
रब्बी, परवरदिगार ने फरमाया जुलेखा ने यूसुफ का इरादा कर लिया, यूसुफ ने भी जुलेखा का इरादा कर लेना सी। जे यूसुफ अल्लाह की दलील ना वेख दे, नौजवान जेड़े वेले जुलेखा यूसुफ के करीब आई, अल्लाह के नबी ने घबरा के सामने दीवार वाल वेख्या, आप दीवार चाप दे अब्बा जान मुर्शद कामिल हजरत यकूब अलैहिस्सलाम नजरी आए, उन्होंने अपने दंदा नीचे उंगली दबाई है, नाले फरमाते ने पुत्र यूसुफ दौड़ जा, गुनाह न करी नबी दौड़ जा, जे गुनाह कर लिया नबियों की फरिश्ती चुन निकल जाएगा। फरमाया पुत्रा दौड़ जा, अल्लाह के नबी यूसुफ दरवाजे वाल दौड़ पे, ताले टूटते जा रहे, दरवाजे खुलते जा रहे, पता चलिया साईं जूंदे होण बचाने आई जांदे। मिस्र दी 7वीं कोठड़ी च सन ते याकूब ते ओ मुल्क शाम दे शहर किनान विच पे वसदे सन। ते किवें आ गए? ओ तुसी बोले नहीं यार, सुभान अल्लाह। किथे मिस्र ते किथे शाम, पर साईं आ गए ते आके फरमा दौड़ जाओ। अच्छा तुसी पढ़े लिखे लाहौरी नौजवान बैठे हो, बंदा कमरे च बंदे नु बंद करके बाहरों ताला लगा के चाबी जेब विच पा लवे, तो वो जेड़ा कमरे च बंद होवे उन्होंने आखे बंदा दौड़ जा, वो दरवाजे वाल दौड़ेगा नहीं, क्योंकि उन्हें पता ताला लगे। पर 7 ताले लगे तो यूसुफ दे साईं आके आख्या दौड़ जा, तो वो दरवाजे वाल ही दौड़े। भाई क्यों दरवाजे वाल? आसान करके अर्ज कर देवा, बच्चे नु कोई हवा च उछाले ना तो बच्चा रोंदा है, पर मां उछाले तो बच्चा हसदा है। हालांकि वो भी उछाल रही है, मां भी उछाल रही, पर लोगों वाली बच्चा रोंदा है, मां वाली हसदा है। क्यों? बच्चे नु मां ते यकीन होंदा मेरी मां ने मैनू डिगण नहीं देना, मेरी मां मैनू डिगण नहीं देना। यूसुफ नु साइयां ते हो रहे कि ना कुमान सी कि साइयां डिगण नहीं देना। उन्हें क्या दौड़ते हो दरवाजे वाल दौड़े ते ताले टुटते जा रहे ते दरवाजे भी खुलते जा रहे। लाहौरियों पता चलिया साईं जुंदे होन ते आ ही जांदे ने, पिछे साईं जुंदे होन आ ही जांदे ने। आ जेड़े सुन्नी किसी वली दे हाथ रख के बैत करदे ने ना, इहो ते वजह है कि असी किसी अल्लाह वाले दे हाथ च हाथ दे के अपना ईमान ओदे सपुर्द करके कहने आ मैनू भी सांभो ते मेरा ईमान भी सांभो। पहरेदारी करो मेरे ईमान दी, राखी करो मेरे ईमान दी। जड़ा तुसा बाजारां च पहरेदार रखे हो तुहाडे माल दी राखी करदा है। आ जड़ा वली ते मुर्शिद होंदा वो ईमान दी पहरेदारी करदा, वो ईमान दा राखा होंदा है। फिर ईमान ए तुसा पिछे जी वेख्या ना, कई बेली आए लोगां नौजवानां दे ईमान नु डोल के लै गए, पर डोले ओ जड़े बे मुर्शिदे सन, जड़े मुर्शिद वाले सन वो नहीं डोले, मुर्शिद वाले नहीं डोले, क्योंकि मुर्शिद ईमान दा पहरेदार होंदा है, वली ईमान दा पहरेदार होंदा है। उन्हां लोगां दे ईमान बच गए जिन्हां किसी वली दे हत्थां च हत्थ दिते सन। तो गिरामी कदर हजरात साईं आ जांदे ने, साईं बौड़ पैंदे ने। चिश्तियां दे बैठा डेरे ते मेरा दिल करदा है कि चिश्ती बाबे दी गल सुनाई देवां जी। दाता साहब दी भी सुना देते। दाता साहब दे नां ते बहुता लाहौरियां दा ही हक बनदा सुभान अल्लाह कहंदा। और ऊंचा बोलो सुभान अल्लाह। ते इंज ना करिए, पहले दाता साहब दी ना सुना लीजिए, ऊंचा बोलो भला सुभान अल्लाह। जिन्हें दाता साहब दा लंगर खादा उन्होंने पता होगा कि दाता दे दरबार से जाइए तो दाता पिया दे बिल्कुल सराहने वाले पासे एक छोटा जिहा हाउस है, गिलास लटक रहे तो टूटियां लगियां तो लोग पानी पींदे है ना। इत्थे वो दरख्त सी जिथे दाता साहब ने आके छावें डेरा लाया, इत्थे दरख्त होंदा सी। इत्थे आके उधर दरियाए रावी बिल्कुल इत्थे करीब बाबा जी दे दरबार दे करीब चलदा सी। हजरत दाता अली हुजवेरी ने जदों आके तो उस दरख्त दे थले साए दे थले बैठ के डेरा लगाया ना, उदों ये लाहौर सारा कुफरस्तान सी। बाबा जी ने वेख्या कि लाहौर च 2 बरादरियां वड्डियां ने, एक गुज्जर ते एक पट्टी। ए जड़ा तुहाडा दाता साहब दे नाल ना पाटी गेट, ये पाटी गेट नहीं असल च भट्टी गेट है। इत्थे पट्टी आबाद ने, अज भी वेख लो पट्टियां दी बरादरी उत्थे ज्यादा है। ये जड़ा भाटी गेट है असल च भट्टी गेट है। दाता पिया ने वेख्या 2 बरादरियां वड्डियां ने, एक भट्टी ते एक गुज्जर। जे भट्टी ते गुज्जर कलमा पढ़ लैन तो समझ लो सारा लाहौर ही मुसलमान है।
बाबा जी दाता साहब की निगाह पहले पै गई पट्टियां ते। ये जड़ा भाटी गेट है ना, इनू मुरीदा ने हजवेरी गेट कहना शुरू कर दिता। ये मैं तेनों 1000 साल पुरानी गल सुना रहा। उन्हें हजवेरी गेट कहना शुरू कर दिता ते भट्टियां दे चौधरी इकट्ठे होकर दाता साहब को लागे। उन्हें आख्या 1000 साल तो भाटी गेट थी, तुहाडे मुरीदां नूं हजवेरी गेट बना दिता है। आ मेरे वाल वेखियो। दाता साहब ने अख बंद की, मुराकबा करके ते अख चाह के फरमाते ने, जाओ पटियो, ये क़यामत तक पट्टी गेट ही रहेगा। अब वेख लो लाहौर सारा बदल गया। मैं राती लाहौर आया सा ते हुण भी आया। राती आओ तो सड़क होंदी है, सवेरे आओ तो पुल बने होंदा है। यानी लाहौर इंज रातों रात ही चेंज हो जाता है। पर 1000 साल गुजर गया, पट्टी गेट अज भी पट्टी गेट ही है, वो अज भी भाटी गेट ही है। दाता पिया ने फरमाया, जाओ पटियो, क़यामत तक पट्टी गेट ही रहेगा। वो अज भी भाटी गेट है। पट्टियां नूं अल्लाह ने हिदायत दी ते की होया कि उन्हां वेख्या कि बाबा ते बड़े कर्मां वाला है, ते बाबे दा होवे ना ते कोल बईए फैज़ लईए। उन्हां आख्या, बाबा जी इंज करूं, अपने नाने दा कलमा पढ़ाओ। इन्हां पट्टियां नूं कलमा दाता साहब ने पढ़ाया। ओ उच्चा बोलो सुभान अल्लाह। पट्टी कलमा पढ़ के वारी आ गई गुजरां दी। माई गुजरी दुध का मटका लैके करीब तो गुजरी, ते दाता पिया दे करीब तो गुजरी ने, ते आपने फरमाया, माई जी आ मेरे फकीरां नूं भुख लगी, दुध दे पैसे मैं देना, ये दुध का मटका मेरे मुरीदां नूं दे दिओ, दुध पी लैन। माई ने वेख्या, याद रखियो दाता साहब इमामे हसन दी औलाद ने। आप भी अली हजवेरी है ते पुत्र भी अली दा। इमामे हसन दी चूंकि शक्ल सूरत नबी पाक नाल मिलती सी, आप नूं शबीह मुस्तफा कहा जाता सी, तो इहदा मतलब है दाता साहब इमामे हसन दी औलाद, ते हुसन भी फिर ओह वाला ही होवेगा। माई ने जदों दाता साहब दा हुसन वेख्या ते माई दा दिल करे दुध दा मटका रख के टुरी जावां, पर कहन लगी मैं टुरते जावां, पर ओ सामने जोगी बैठा हिंदू, वो ऐसा मंत्र पढ़दा है कि दुध ना दईए ते मज्जां दियां थणां चों दुध दी बजाय खून आंदा है। दाता पिया मुस्कुरा के फरमान लगे, माई जी अज दुध मेरे फकीरां नूं दे जाओ ना, तो वेखो की बनदी है। माई ने कोई करामत नहीं वेखी। माई बस दाता साहब दा हुसन वेख्या ते दुध दा मटका रख के चली गई। माई घर जाके मज दा दुध धोवन लगी ना, ते ज्यों लगी माई दे बर्तन मुक गए ते मज विचों दुध ही ना मुके। उह नाल दी गवांढन वेख के कहन लगी, माई वेख के कहन लगी, नहीं अज माई साहबा तुहाडे घर इन्ना दुध। ते माई गुजरी बोल के कहन लगी, नहीं एक नवा ही बाबा आया है। ओ गवांढन ने भी मटका चुकिया तो भी दाता साहब के कदमां च रख गई। तीसरा गुजर भी रख गया, चौथा भी रख गया, पंजवां भी रख गया। ए सारे लाहौर दे गुजर। मैं हर साल दाता पिया दे उर्स मुबारक ते जदों तकरीर करना वा, ते ये लाहौर दे तुहाडे जिन्ने गुजर ने, इकबाला कलोनी वाले, इधर उधर मेरे बड़े बेली ने, ये पिछू सारे शकरगढ़ी गुजर ने। वो लाहौर आके डेरे लाए तो मैनूं कहंदे ने कि ऐसी साहब जदों सबील लाने ना दाता पिया दे उर्स दे, ते आ जिहड़ा मना ते टना दे हिसाब नाल असीं दुध इत्थे तकसीम कर जाने, सारी पूरा साल साडा रिज़्क कटदा ही नहीं। खालस दुध नहीं मिलदा है ना, 400-500 रुपए भी दे दिओ कोई गारंटी नहीं है ना। ते ओ मैं ना घर के करीब ही दुध की दुकान, ते ओ एक बार बड़ी पुरानी गल है, तो मैनू घर वाले आख्या जो दुध मंगवा दो। मैं वेख्या कोई लड़का नहीं, मैं आप ही टुर गया। मैं कि यार वो दुध दे दिओ, तो मैनू कहंदा असी साहब किन्ने वाला लेना जी, किन्ने वाला लेना जी। इसका मतलब है कि किन्ने वाले तो मुराद है कि थोड़े पानी वाला, बहुते वाला, कि उस तो बहुते वाला है। वो एडे नेक वक्त ने, अगे दुध च पानी पाते सन, हुण पानी च थोड़ा जिहा दुध पाते ने। खालस नहीं मिलता। पर मैनू लाहौरी गुजर कहते हैं, आसी साहब रब्बे काबा की कसम है, खालस पीना होवे ते मुफ्त पीना होवे ते दाता दे दरबार की सबील तो मिलता है। खालस भी मिलता है ते मुफ्त भी मिलता है। वो मिलता दाता दी सबील तो है, उथों खालस मिलता ते मुफ्त मिलता है। माई गुजरी ते सारे गुजरां दुध दे मटके रखे, उधर जोगी पिया इंतजार करे गुजर किथे रह गए। उन्हें अपने एक गुलाम भेजिया कि जरा जाना वेख ए गुजर ते बड्डी किथे रह गए। वो जदों ढूंढदा दाता पिया ते जदों
آستانے دے قریب تو گزریا تے انہیں ویکھیا داتا صاحب بھی بیٹھے تھے اے انج گجر بھی بیٹھے داتا صاحب ایک ایک وال توجہ پہ کر دے تے گجر بھی سارے پہ پڑھن تے بھٹی بھی سارے پہ پڑھن اللہ ہو اللہ ہو اللہ اللہ ہو اللہ دا آواز آیا وے کلی اے فقیر دی وچوں تے جے پیر باہوں دی زبان چکاواں فرماندے نے اندر ہو تے باہر ہو وچ باہوں کتھے لبھیندا ہو دا داغ محبت والا جیڑا دم دم نال سڑیندا جتھے ہوں کرے رشنائی اتھوں چھوڑ اندھیرا ویندا نام فقیر تنا دا باہوں جیڑا ہو نو صحیح کریں دا ہو نو صحیح کریں دا او جیڑا ہو نو صحیح کرا دے بے او فقیر ہوندہ ہے او بلی ہوندہ ہے او مرشد ہوندہ ہے نوجوانوں جڑے ویلے جوگی دا مرید آیا انہیں پاپا جی بل بیکھی آؤ داتا پیا نے توجہ کی دیو بھی اللہ ہو کردہ بیٹھ گیا تھوڑی دیر دے بعد انہیں اپنا دوسرا غلام بھیجیا داتا پیا نے توجہ کی دیو بھی اللہ ہو کردہ بیٹھ گیا انہیں تیسرا غلام بھیجیا وہ بھی اللہ ہو کردہ بیٹھ گیا ان جوگی نو خیال آیا جیڑا جاندہ مڑے آندہ ہی کوئی نہیں اٹھ گیا پہ آیا انہیں میں کیا گجر بھی بیٹھے بٹی بھی بیٹھے ہوتے غلام بھی بیٹھے داتا پیا توجہ کر دینے لوگی اللہ ہو پہ پڑھ دینے جو نو غصہ آیا منتر پڑھ کے ہوا چڑیا کہنے لگا پاپا ایڈا بلیے ہوا جا کے میرا مقابلہ کر داتا پیا نے اپنی جتی اتار کے ہوا جو سٹی فرمایا انہوں ذرا زمین سے لگی آیا جے جتیاں پٹا پٹا خود سر سے بج دیا نے زمین دیا کہ داتا دے قدم پھڑ لے کہنے لگا پاپا اپنے نبی دا کلمہ پڑھا دے داتا پیا نے کلمہ پڑھا کے فرمایا جھلی آؤ جڑے کام تو پیا کرنا ہے تے میریاں جتیاں کر لیں دیا نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری اللہ محمد چار یار حاجی خواجہ کتب فرید حق فرید آستانہ علیہ داتا حضور لو بھائی آخری گل سنو تو میں اجازت چاہوا تسا کو قوالی شوالی میں بچے کہہ رہے سننی ہے کوئی نہیں تسی اپنے بھائی ہون کر لو بڑا ہو گیا بس آخری گل جی اچھا جی بابا جی واہ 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 میں صدقے جاواں سارے ہی ساڑھے نے الحمدللہ جی کہندے نے اپنے پیران دی بھی سناؤ تے ساڑھیاں دی بھی سناؤ میں کہا سارے ہی ساڑھے نے الحمدللہ تے میاں صاحب نے پتہ کی فرمایا جو کسے دا عاشق ہوئے
گل اسے دی کردہ من احب شیئن اکثر ذکرہو جو کسے دا عاشق ہوئے گل اسے دی کردہ سو سو مکر بہانے پاکے مرنے او دے مردہ لو ایک میرے پیران دی تے کہنا دے پیران دی بھائی لو سن لو تے پھر اجازت چاہیے جی اچھا جی بسم اللہ انہوں پنجابی چاہتے ہیں پھس گئی جان شکنجی اندر پہ جوں ویلے نے وچ گنا رو آکھے اج رو محمد اج رمے تے مننا بہرحال میں تہاڈا رانجھا راضی کر دینا بھائی اے علی پور سیدہ شریف زندہ باد ماشاءاللہ اب ایک ہے نا میں نا جو کسے دا عاشق ہوئے جنہوں اپنے سائیاں نہ لگی ہے بھائی انہوں اپنے پیو اپنا ہی سونا لگتا ہے استاد اپنا ہی سونا لگتا ہے مرشد اپنا ہی سونا لگتا ہے تے نبی یہ انسان دی فطرت ہے حضرت پیر جماعت علی شاہ صاحب محدث علی پوری اثر دا ویلا تے مان روٹیاں پی پکاوے تے کہنے لگے امی جی اجازت ہوئے تے چورا شریف پیرانوں ملاواں ماں سیدزادی روٹیاں پکاری فرما لگی شاہ جی روٹی کھا کے تے چلے جائیو عرض کیتی اماں جی سفر بڑا دور دا دوراڈا سفر ہے اجازت ہوئے تے کدھر راچی نہ کھا لواں امی نے اجازت دی تھی تے ٹورے تے بابا جی چورا شریف ہی چلے گئے کتھے علی پور سیدہ نارووال پسرور سیالکوٹ دا علاقہ تے کتھے چورا شریف ضلع اٹک جنہ چورا شریف دی زیارت کی تھی انہوں نے پتا چورا شریف دے باہر ایک پانی دا نالہ ہے اس نالے نو اس علاقے دی زبان چ کسی کہندے نہیں ایک کسی ہوئے جتھے حضرت پیر جماعت علی شاہ صاحب رحمت اللہ علیہ برگے بھی حضرت بابا جی تاجدار چورا شریف دی گھوڑی جڑی گھوڑی تے آپ سفر فرماندے سن نا انہوں غسل کرانا پانی پلانا ایک دن گھوڑی نو غسل کرا کے پیر جماعت علی شاہ صاحب لے کے جا رہے تے بابا جی حضور دے سامنے گزرے تے بابا جی فرما دے جماعت علی گھوڑی تے بڑی سونی نوائی آ آپ سیال کوٹی لہجے چ بول کے کہنے لگے حضور میں نو کوڑے نوان دا والی بڑا ہے تے بابا جی فرمان لگے ذرا میرے سینے لگا کے ایک کوئی نگاہ کی تھی تے ولایت دیا ساریاں منزلہ طے کرا کے فرمان لگے تینو گھوڑے نوان دا والے مانو ولی بناؤں دا والے مانو ولی بناؤں دا والے اس کسی تے حضرت پیر جماعت علی شاہ پہنچے تے اگو تاجدار چورا شریف پر صغیر دیا 72 گدیاں دا پیر حضرت فقر محمدی دا بادشاہ حضرت بابا جی پیر سید فقیر محمد شاہ گیلانی چراہی رحمت اللہ علیہ آپ بھی آگے مرید نے مرشد دی زیارت کی تھی قدم بوسی کی تھی تے بابا جی فرمان لگے جماعت علی بھوک لگی عرض کی تھی حضور بھوک تے بڑی لگی ہے بابا جی نے بغل چو 2 گرم روٹیاں دے کے فرمایا لے جماعت علی روٹی کھا لے پیر جماعت علی صاحب فرماتے نے میں روٹی کھائی جاواں کسیدہ پانی پیوی جاواں نالے خیال آیا تے چلہ کوئی نہیں تدور کوئی نہیں بابا جی گرم روٹیاں کتھوں لائے بابا جی فرمان لگے جماعت علی کی پہ سوچنا ہوئے عرض کی دلہ جی پالا سوچنا گرم روٹیاں کتھوں آ گئیاں فرمایا چپ کر کے کھائی جاؤ ایک ادھروں نہیں آئیاں جڑیاں ماں دیاں پک دیاں چھڑ آئے اسی ہوئی جا کے لائے ماں دیاں پک دیاں چھڑ آئے ہیں میں اوہی جا کے لے آیا میاں محمد بخش فرماند نے جے رب دل دیاں اکھیاں دے بے تے لاوے چانن نوروں ولیاں نو ہر شے نظری آوے کیا نیڑے کیا دوروں آؤ ایک ہونے نہ دے بابے دی سنا دیئے چلیے بابے فرید دے دربار تے تھوڑا جا حوالہ بولو بار آواز نہیں جانی چاہیے ہاتھ نہیں چکنا مت کدھر کوئی شہید نہ ہو جائے اچھا بولو سبحان اللہ گنج شکر شکر دا خزانہ ایٹی شکر بابے نو پسندے اینی پسندے رات میں کدھر پروگرام پاک پتن یا گرد و نواز جاواں نا تے واپسی جدو بابا فرید دے دربار تے میں سلام کر کے نکلا نا تے سامنے بالکل دربار دیاں سیڑھیاں اتریے تے بار شکر دیاں دکاناں لگیاں نے او تو شکر خرید کے تے او شکراں والے آواز دیندے نے آ جو بابا جی دا لنگر لے جو او جدو میں سیالکوٹ شکر لے کے جانا تے ہم سایاں دے گھراں چ تھوڑی تھوڑی بھیجیے نا تو کہندے نے بابے فرید دے دربار تو آئے ایڈا بابا پختاں والا ہے بابے نو اینی شکر پسند ہے آج بھی جڑا بابے نو ملن جاوے بابا نو شکر ہی کھوا کے بھیج ہے
ਇੰਨੀ ਪਸੰਦ ਹੈ। ਮੈਂ ਕਿਤਾਬਾਂ 'ਚ ਪੜ੍ਹਿਆ ਹਜ਼ਰਤ ਅਬਦੁੱਲਾ ਬਿਨ ਮਸੂਦ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ ਤਆਲਾ ਅਨਹੁ ਦੇ ਸਹਾਬੀ, ਉਹਨਾਂ ਨੂੰ ਸ਼ੱਕਰ ਮਿੱਠਾ ਬੜਾ ਪਸੰਦ ਸੀ ਤੇ ਜਿਹੜਾ ਹੁੰਦਾ ਸੀ ਉਹਨੂੰ ਮਿੱਠਾ ਹੀ ਖਵਾਉਂਦੇ ਸਨ। ਮਿੱਠਾ ਹੀ ਖਿਲਾਣਾ, ਲੋਕਾਂ ਪੁੱਛਣਾ ਸਾਨੂੰ ਮਿੱਠਾ ਕਿਉਂ ਖਿਲਾਉਂਦੇ ਹੋ? ਫਰਮਾਨਾ ਮੈਨੂੰ ਪਸੰਦ ਹੈ, ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਵੀ ਖਿਲਾਣਾ। ਇਹਦਾ ਮਤਲਬ ਹੈ ਬਾਬੇ ਫਰੀਦ ਨੇ ਉਹੀ ਰਵਾਇਤ ਕਾਇਮ ਰੱਖੀ। ਬਚਪਨ ਸੀ ਨਾ, ਜਦੋਂ ਬਚਪਨ ਤੇ ਅਜੇ ਥੋੜੀ ਜੀ ਉਮਰ ਹੋਈ ਤੇ ਅੰਮੀ ਨੇ ਫਰਮਾਇਆ ਫਰੀਦਾ ਪੁੱਤਰ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹਿਆ ਕਰ। आख्या अम्मी नमाज पढ़िए तो की मिलता है? मां नूं पता सी इहनूं शक्कर पसंद है। अम्मी फरमा लगी पुत्र नमाज पढ़िए रब शक्कर देंदा है। नमाज पढ़िए रब शक्कर देंदा है। अजान दी आवाज आई ते आख्या अम्मी नमाज पढ़िए। अम्मी ने फरमाया पुत्र तू वुजू करते मैं मुसल्ला बिछावा। ये वुजू कर रहे थे, मां ने शक्कर दी पुड़ी बना के ना निकी जी मुसल्ला बिछा के ते पुड़ी शक्कर दी वो मुसल्ले दे नीचे रख दी। जदों नमाज पढ़ के सलाम फेरिया ते आख्या अम्मी शक्कर ते नहीं मिली। अम्मी फरमा लगी पुत्र जो नमाज पढ़िए तो शक्कर मुसल्ले के नीचे रख जाते हैं। वो मुसल्ला चुकया, शक्कर की पुड़ी निकली, बाबे ने खाधी, लुत्फ आया। अगली अजान की आवाज आई तो फिर आके अम्मी नमाज पढ़िए। अम्मी ने फरमाया तो वुजू करते मैं मुसल्ला बिछावा। ये वुजू कर रहे थे, मां ने मुसल्ले के नीचे शक्कर की पुड़ी बना के रख दी। गिरामी कदर हजरात उस मां नूं लखां ते करोड़ां ते बेशुमार ते अरबां सलाम करिए और जिन्हें शक्कर दियां पुड़ियां खवा खवा के पुत्र नमाजी बना लिया। तुसीं भी वेख्या करो मेरे बच्चे नूं की पसंद है। बच्चे नूं आख्या करो पुत्रा फलाना नेक काम करेगा ते तेरी पसंद की चीज लेके देवांगा। बच्चों नूं नेक बना लो। नौजवान वेला गुजरता जा रहा, जेड़े वेले बाबा फरीद पक्के नमाजी हो गए। एक दिन बाहरों खेल के आए, मुसल्ला बिछाने लगे, नमाज की नियत करन लगे। अम्मा ने देखिया कि वे फरीदा ते पुत्र वुजू ते कर ले। अर्ज की अम्मी वुजू बाहरों करके आया। फरीद ने आप भी मुसल्ला बिछाया, नमाज की नियत कर लई। उधर मां ने भी मुसल्ला बिछा लिया। अम्मा सजदे च रो के कहन लगी रब्बा अज मां दी इज्जत रह जाए, अज मां दी लाज रखने आओ। अज शक्कर ना मिली मेरे फरीद दा दिल टूट जाएगा। अर्ज की अज मां दा राज रखना ही, अज शक्कर ना मिली किधरे मेरा फरीद बेनमाजी ना हो जाए। अर्ज की अज मां दी लाज रखने आओ। नौजवान इधर मां ने रो के सजदे च दुआ की थी, उधर फरीद ने मुसल्ला चुकिया। नाले वेखिया मुसल्ले दे नीचे शक्कर दा दरिया पिया चलदा है। आवाज दे के कहन लगे अम्मा आ की है। अम्मा नूं ख्याल आया और शक्कर कोई नहीं। अम्मा दौड़ के आई वे के शक्कर दा दरिया पिया चलदा है। कहन लगे अम्मा जी आ की है। अम्मा फड़ के सीने ला लिया, मत्था जमा के फरमान लगियां फरीदा अगे मैं रखदी रही अज उन्हां रखी। अल्लाह मुहम्मद चार यार हाजी ख्वाजा कुतुब फरीद। अल्लाह मुहम्मद चार यार हाजी ख्वाजा कुतुब फरीद। हक फरीद, हक फरीद, दोनों हाथ उठा के हक फरीद, हक फरीद, हक फरीद। जिन्हों अपनी अम्मी नाल प्यार है ना, वो बाबे फरीद दी अम्मी दा जिक्र तू चा बोले सुभान अल्लाह। एदा मतलब है भावें बाबा फरीद ही होवे पर पिछे दुआवां मां दियां ही आउंदियां ने। पिछे दुआवां मां दियां आउंदियां। कहंदे ने मां दा एक जुमला, एक ही जुमला सुन भाई बैठ जाओ, अजे बैठ जाओ, अजे मैं तकरीर छड्डन नहीं लगा, अजे मैं इत्थों शुरू हो गया ते 2-4 घंटे फिर लग जाने ने। बैठ जाओ इत्थे। ओ बोले जिन्हों अपनी अम्मी नाल प्यार है। मैं मेंबर रसूल से बैठा, मैं अज तक जेड़े वली दी सीरत पढ़ी है ना, उस वली दी अजमत वेख के मैं पिछे जदों गया तो मैं वेख्या भला इन्हों वली नूं अजमत कित्थों मिली, तो पिछे मैनूं दुआवां मां दी नजर आईयां जे। मां कायनात दी ऐसी अजीम हस्ती, हाय हाय हाय। मां दी कदर वेखनी होवे ते ईद वाले दिन वेखी। जदों तुहाडे इस महल्ले खुखर रोड दे उत्ते ते ए शाद बाग ते कुरबो जबार दे इलाके च ईद दा दिन होवेगा ना, ते वेखियो सारा जमाना नवे कपड़े पा के ईद मनादा होवेगा। पर जिन्हां दियां मावां टुर गईयां ना, उन्हां ईद दी नमाज पढ़ के घर नहीं जाना, उन्हां कब्रिस्तान जाना। लोगों ने ईद मनाते होना है तो उन्हां मावां दियां कब्रां ते रोंदे होना।
وہ جڑے عید والے دن قبرستان روندے ہوندے نے، جا انہاں کول پوچھ ماں کی ہوندی ہے تے باپ کی ہوندا ہے۔ خوشیاں آ جان تے یاد پھر ماما ہوندیاں نے، دکھ آ جائے یاد پھر ماما ہی ہوندیاں نے۔ میرے قبیلی نے ڈاکٹر صاحب کہندے نے آسی صاحب جدوں ماپے جوندے سن تے کدے کوئی مصیبت ہونی پریشانی ہونی تے کہنا امی ابو دعا کرو۔ کہندے نے ہن آسی صاحب جدوں ماپے ٹر گئے نا تو مصیبت آ جائے نا تے قبرستان جا کے امی تے ابو دی قبر دے درمیان لیٹ جانا، لیٹ کے کہنا پتر تے مصیبت آ گئی ہے دعا کرو۔ تو ڈاکٹر صاحب میرے دوست کہندے نے آسی صاحب اجے انہاں نوں کہہ کے گھر نہیں پہنچدا تے میریاں مصیبتاں اج بھی دور ہو جاندیاں۔ ماں پہ دنیا تے ہون پھر بھی اولاد دی رحمت نے، قبر چ ٹر جان پھر بھی اولاد دی رحمت نے۔ عارف گڑھی رحمت اللہ علیہ فرماتے ہیں پاؤ تمہارے سر ننگا ہووے پیر مرنے کنڈ خالی اے ماواں باجے محمد بخشاؤ کون کرے رکھوالی بھائی ماواں باجے محمد بخشاؤ کون کرے رکھوالی۔ شکر دیا بوریاں بھر کے تے منڈی ویچن جا رہا تے بابا فرید کو گزرا تے خوشبو آئی نے شکر دی۔ بابا جی فرماتے ہیں اے بوریاں چ کی ہے؟ انہوں خیال ہے جی میں کہ شکر ہے تے بابے کہنا کھلا کے جاؤ تے میں منڈی چو لیٹ ہو گیا۔ وہ کہنے لگا بابا جی یہ نمک ہے تے بابا فرید فرمان لگے چلو جی نمک ہی ہوئے گا۔ انہیں منڈی جا کے بوریاں کھولیاں تے سارا ہی نمک، وہ تے رون بیٹھ گیا، اے تے لکھان دا نقصان ہو گیا۔ دوڑ کے پاک پتن آ کے بابا فرید قدم پھڑ کے کہنے لگا بابا جی معاف کریو منو غلطی لگ گئی، وہ نمک نہیں وہ شکر سی۔ بابا فرید فرمان لگے چلو جی شکر ہی ہوئے گی۔ انہیں منڈی جا کے ویکھیا تے ساریاں بوریاں چ شکر بھری۔ خواجہ بیرم خان نوں پتہ لگیا تے فرماندے نے بڑا ہی عجیب بابا ہے، شکر دا نمک بنائی جاندا ہے، نمک دی شکر بنائی جاندا ہے۔ ایویں نہیں انہوں گنجے شکر کیا جاندا، وہ شکر دا نمک بنائی جاندا ہے، نمک دی شکر بنائی جاندا ہے۔ اج بھی بابا فرید دے دربار تے ٹر جاؤ شکر دا لنگر ملے گا۔ بابا بڑا لاج پالے۔ گرامی قدر حضرات، میں بھائی محمد آصف تواڈے واسطے بھی دعا گو ہاں، تواڈے بھائی واسطے بھی دعا گو اللہ انہاں دے درجات دی بلندی فرمائے، تواڈی اس محنت نوں ویڑے تے بنیرے تے ڈیرے نوں اللہ سلامت تے شاد رکھے۔ قرب جوار تو جتنے تسی آئے ہو اللہ ہر قدم تے نیکیاں دے ذخیرے عطا فرمائے۔ شعر پھر سن لو جی، کہندے نے عشق کردہ صدا اپنی مرضی دے کم نیراوے خدا نا قراوے خدا جتھے جاوے جھکا دے وے عاشق دسر نائے کعبہ تے نا کربلا وے خدا۔ بھائی راستہ بھائی اسٹیج کے نیچے جائیں سب احباب، یہ اس کی سادہ باز کرنا